نہ کہیں فرعون دے سر تے، نہ کہیں سردار دے سر تے، نہ کہیں فرعون دے سر تے، نہ کہیں سردار دے سر تے، بدھے سوں پگ اساں جے کر تا کہیں کردار دے سر تے، اساں دستار دے منکر، اساں دستار دے منکر، اساں دستور دے باغی، اساں دستار دے منکر، اساں دستور دے باغی، اساں دستار بدھنی نہیں کہیں غدار دے سر تے، اساں رتویل بھی کیتی ہے اساں سولیاں بھی بھوگیا ہیں، اساں رتویل بھی کیتی ہے اساں سولیاں بھی بھوگیا ہیں، اساں مارے گیوں ناحق کہیں اتبار دے سر تے، اور کہیں بھگوان دی نبڑت اساں اخلاق نہیں کیتی۔ اخلاق مزاری سے خوبصورت شعر، اساں بھگوان دی نبڑت اساں اخلاق نہیں کیتی، اساں مسلوب کیتے گیوں تہوں انکار دے سر تے۔ تشریف کے ناصر اپنا کلام پیش کرے سن جناب محمد یوسف عابد سنگھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر دی اجازت نال ایک بند سماعت فرمے سو۔ میری گال کو گال نہ گال دے وچ، میری گال کو گال نہ گال دے وچ، ایویں دل بر گال تے گال نہ گنڈھ، ہن چتر رقیب جاں چالاں جو، اُندی چال دے نال تو چال نہ گنڈھ۔ میں تیرا تے تو میرا رہے، میں کو کہیں نہ چن بھائی وال نہ گانڈھ، ہن گانڈھے عابد گانڈھ ریشم، تو گانڈھے غیر دلال نہ گانڈھ، ہن گانڈھے عابد گانڈھ ریشم، تو گانڈھے غیر دلال نہ گانڈھ۔ تیری سیکدہ سے جو سر سامے ہے، نہ ڈھل سے جند مک جتائیں، تیری سیکدہ سے جو سر سامے ہے، نہ ڈھل سے اے جند مک جتائیں، تھی سے آنکھ تو ہنج دی آلہ سنا، ہنج نہ رک سے ساہ رک جتائیں، تھی تانگی تانگ تنگے سامے، وچ کفن دے اے منہ لک جتائیں، تیرا آسرا عابد نہ مک سے، میری قبر دی ساول سک جتائیں، تیرا آسرا عابد نہ مک سے، میری قبر دی ساول سک جتائیں۔ غزل دے چند شعر۔ یار کہیندہ جے کر اسے، یار کہیندہ جے کر اسے، یار کہیندہ جے کر اسے، وستیاں ویڑے لگ دن اسے، یار کہیندہ جے کر اسے، وستیاں ویڑے لگ دن اسے، ہجرے مونجھے سکے سامل، ہجرے مونجھے سکے سامل، یارو کیویں ہانا حسے، ہجرے مونجھے سکے سامل، یارو کیویں ہانا حسے، لڑسوں مرسوں حق دی خاطر، اساں کینی ہنے جسے، لڑسوں مرسوں حق دی خاطر، اساں کینی ہنے جسے، ہر ہیلے ملنے حکوم، ہر ہیلے ملنے حکوم، موڑھے چاہتے گنجاں دوسے، درشم تھی سے سونے سیدہ، درشم تھی سے سونے سیدہ، سولی لٹکے عاشق کسے، ٹران والے منزل پاتی، اساں ہاسے ازلو نسے، ٹران والے منزل پاتی، اساں ہاسے ازلو نسے، اوکھا تھی میں سوکھا تھی میں، سونے سیدی سیک نہ سسے، اوکھا تھی میں سوکھا تھی میں، سونے سیدی سیک نہ سسے، اکھی کونی دل بر دسدا، اکھی کونی دل بر دسدا، رو رو چنی کیوں نہ پسے، اکھی کونی دل بر دسدا، رو رو کیوں نہ چنی پسے،
کئی لیکے داراں دا کہنی کہیں لیکے داراں دا کہنی شالا پھولنا ٹیم تو کھسے ہانج دا پانی ہاں تے ڈھاندے ہانج دا پانی ہاں تے ڈھاندے سینے اتے دکھ نہ دسے ہانج دا پانی ہاں تے ڈھاندے ہانج دا پانی ہاں تے ڈھاندے سینے اتے دکھ نہ دسے یار دے ہوندے کلہا ہوندے یار دے ہوندے کلہا ہوندے عابد وانگے کئی نہ مسے یار دے ہوندے کلہا ہوندے عابد وانگے کئی نہ مسے